اس رستے تے چلنا چاہیدا ہے تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا نا انہوں قسم لگے جڑا نہ بولے میں زیادہ تنہوں تلاوت نہیں پاواں گا جنوں سرکار نہ پیار میں اشارہ کہاں تساں اینا ہی کہنا چاہیے جڑے رستے تو حضور دی مہک آوے اس رستے تے چلنا چاہیے تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے صدیقی جگ رسدت رس جائے کلے اللہ کولوں منگنا چاہیے پھر میں کیوں نہ کہہ جاواں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاون لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں آقا دیاں یاراں دا تو یار بن جا انہاں وانگو سچا پہرے دار بن جا جنانو حضور تو دعاواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں تے پوری نظم نادا نچوڑ پیش کر لگیاں خدا را سجے کھبے نہیں ویکھنا اینا جملیاں تے غور کرو گے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا عمر تے صدیق دے تو شان ویکھ لے جنت چیو نادا مقام ویکھ لے کول کول نبی نال تھاواں مل گئیاں آواز نہیں آئی اجے بھی نہیں آئی او مناواں تے رہنا لیو سجیوں کھبیوں نہ لیو عبدالوہاب صدیقی نو خوش کرن واسطے پاویں نہ بولے آجے لیکن جنوں نبی تے نبی دی نات نہ پیارے ایک نہ دوویں ہاتھ چک کے کہو سبحان اللہ عمر تے صدیق دی تو شان ویکھ لے جنت چیو نادا مقام ویکھ لے کول کول نبی نال تھاواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں تے سید نعیم شاہ صاحب آج جملہ سنو گے انشاءاللہ مزہ آئے گا سرور آئے گا مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئی نعرہ تکبیر انجنے میرے مرشد آ رہے ہیں نعرہ تکبیر قاری القرآن قاری عبدالسلام عزیزی صاحب قاری المقری قاری عبدالسلام عزیزی صاحب ماشاءاللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو اگے بھی آؤں دے بادشاہ نہیں اللہ جاندہ مزہ آ گیا پورے پاکستان دے ایوارڈ یافتہ کاری بلکہ بین الاقوامی کاری میری جند جان میری یان میری شاناج کی شام قاری عبدالسلام عزیزی حافظ اللہ تعالیٰ کے نام مکے بہنوں سانجی بہنوں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں گل ویلے دی پھل موسم دا پھر میں کیوں نہ کہہ جاواں یاد کر ویلا اس یار غار دا گود سے صدیق دیتے مکھ سرکار دا رج کے دیدار لیو تھاواں مل گئیاں ٹلے پہ گئے ٹلے نہ بگو ذرا کس کے کہو سبحان اللہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے
صبح شام پڑھیے پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں دو مثلے جے اجازت ہو بتے کہہ لو کہ چھاڑ دے استاد جی چار پڑھو انہاں کہ چار پڑھو تو اڈی سانو ساتھ ہے بڑا وقت قاری صاحب رات دن سفران دے اندر اللہ پاک قاری صاحب دے کلی مشکلان سان فرمائے کبو آمین یار گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے یا اللہ جے میں ایتھے کٹھے مالکا سانو سارے نو اپنے کار دی حاضری نصیب فرما روزہ رسول دی حاضری نصیب فرما قاری صاحب تے ماشاءاللہ سال دے اندر 2-3 دفعہ مرتبہ جان دینے اللہ پاک بار بار ہوں جان دی توفیق عطا فرمائے گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے جد مسجد نبوی ویکھیے لوں ٹھر گئے میرے سینے دے گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے ایک گل کہہ جاواں قاری صاحب اگر آ کلام کسے ہوش چیتے پڑیا ہوندا انہاں لا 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 مشاہ دینے سی پھالو کرا دینے سی تسی تے سبحان اللہ بھی نہیں کہن دے اللہ خوش رکھے پھر میں کیوں نہ کہہ جاواں گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے او جڑے حج کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی فیصلے ہوندے نے دل حسد بغض تے کینے دے گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے آخری جملہ دفعہ میرا سلام ہے گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے میرے نبی دی شان نرالی ہے امی عائشہ بھی فرماندیاں نے میرے نبی دی شان نرالی ہے امی عائشہ بھی فرماندیاں نے میرے آقا دی شان نرالی ہے سلمہ بھی فرماندیاں نے کستوری نالو وکھرے نے ایک قطر نبی دے پسینے دے گل مک جلی ادرا تڑپ کے کہ وہ سبحان اللہ گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار مدینے دے جدو مسجد نبوی ویکھیے لوں ٹھر گئے ساڈے سینے دے گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظار